شریف کے اندر جان کے دیکھیے کہ اسی نماز بھی پڑھی کیا نال حسد نہیں کیتا، روزہ رکھ کے حسد نہیں کیتا، زکات دے کے نال کسے مسلمان بھائی کے متعلق حسد نہیں کیتا، بغض نہیں رکھیا۔ حضرات گرامی قدر اگر نماز پڑھ کے جا کے حسد کر لیا تے تیری نماز ضائع ہو جائے گی، اگر حسد کر لیا روزہ ضائع ہو جائے گا، اگر حسد کر لیا زکات ضائع ہو جائے گی۔ نبی کریم علیہ السلام دے غلاموں اگر چاہتے ہو کہ تہاڈیاں نیکیاں سیف رہ جان، تہاڈیاں نیکیاں بچیاں رہن، لیکن معاشرت دے ساموں کم دے جائے، پھر کی کر دل دے اندر بغض کٹ دے، دل دے اندر مسلمان بھائی دا کینہ کر دے، مسلمان بھائی دے متعلق حسد نکال دے، دل دے اندر اپنے مسلمان بھائی دا پیار پیدا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا سبعۃ یظلھم اللہ سات بندیاں اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے گا، انہاں وچوں ایک بندہ کیڑا ہے رجلان تخافا فی اللہ واجتمع علیہ وتفرق علیہ، جڑے ایک دوجے نال اللہ دی رضا دی خاطر پیار کرتے ہیں، جڑے ایک دوجے نال کی کرتے ہیں پیار کرتے ہیں، اللہ انہاں اپنے عرش دی عطا فرمائے گا، سایہ عطا فرمائے گا۔ اپنے اندر کو صاف کرنے کی ضرورت ہے، اپنے اندر ایک گناہ ختم کرنے کی ضرورت ہے۔ آؤ دوسری حدیث مبارکہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دب الیکم داء الامم فقبلکم الحسد والبغضاء، فرمایا پہلیاں امتاں دیاں دو بیماریاں تہاڈی طرف آ گئیاں نے، یا رسول اللہ کیڑیاں کیڑیاں؟ فرمایا ایک حسد کرنا، ایک بغض کرنا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہی الخالقۃ، اے میرے غلاموں حسد دے بغض ایک کینچی ایک کٹ دین والی کینچی، کٹن والی کینچی، حسد کی ہے ایک کینچی ہے ایک کٹن والی ایک کٹر ہے، یا رسول اللہ ایک ہی کٹ دیے۔ نبی کریم نے فرمایا لا اقول تحلق الشعرا، میں یہ نہیں کہتا کہ یہ حسد والی کینچی بال کٹ دیے، نہیں نہیں نہیں، ولیکن تحلق الدین، بلکہ بندے کا دین کٹ دیتی ہے، بندے کا کی کٹ دیتی ہے؟ بندے کا دین کٹ دیتی ہے۔ جس بندے کے اندر حسد آ جاتا ہے پھر وہ جناب والا شریعت اور دین کے خلاف کام کرتا ہے، شریعت اور دین کے خلاف کام کرتا ہے۔ مثال کے طور پہ حسد دل میں جو ہے کسی کے مطلب بندہ دی غیبت بھی کرے گا، بندہ دے مطلب جھوٹی گل بھی آکھے گا، بندہ انہوں گالی گلوچ بھی دے گا، بندہ جناب والا وہ جناب بغض بھی کرے گا، جتنی طاقت ہوئی اتنا کرے گا، ظاہر گل ہے وہ دین کے خلاف ہو گیا۔ حضرات گرامی قدر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے علماء یہ حسد کی چیز ہے۔ حضور علیہ السلام فرماتے ہیں بندے دے ہر بندے دے دل کے اندر حسد ہوتا ہے، پیدا ہوتا ہے، لیکن روکیا جائے، ان کی کیتا جائے روکیا جائے۔ لیکن یہ حسد نقصان بندے کو کس وقت دیتا ہے؟ دنیا کے اندر انسان کس وقت دیتا ہے؟ آخرت کے اندر انسان کس وقت دیتا ہے؟ میرے نبی کریم نے فرمایا اگر کسی دے دل کے اندر حسد ہوئے انہوں روکے نہ بلکہ اپنی زبان پہ لے آوے یا اپنے ہاتھ دے نال او دا اظہار کر دے وے، نبی کریم فرماتے ہیں پھر حسد اس بندے کو نقصان پہنچائے گا کہ میرے نبی کریم دے غلاموں جس بندے دا حسد کیتا جاتا ہے وہ دا کچھ نہیں بگڑتا، وہ دا کچھ نہیں
ایک حسد جیڑا ہے دنیا کی لذت بھی خراب کر دیتا ہے، آخرت کی لذت بھی خراب کر دیتا ہے۔ حضور علیہ السلام کے غلاموں کسے دا حسد کرتا ہے اللہ انہوں چوکھا عطا کرتا ہے، حسد کرنے والے مزید ناکامی دیتی جاتی ہے۔ اسے واسطے ایک دن پیر مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ اپنے پیر و مرشد سیاہ دی بارگاہ کے اندر گئے، جا کے سلامی عرض کی تھی کہ پیر صاحب نے فرمایا سنیا مہر علی شاہ اوتھے دے بندے تیرے نال حسد کرتے ہیں، کچھ کہندے نے تو سیدی نہیں، تیری عزت تے جاہ و جلال ہوئے کہ تیرے نال حسد کرتے ہیں، تیرے کیتے نال حسد کرتے ہیں، جا میں پیر دے دعا دینا شالا مقصود تھی میں شالا مقصود تھی میں، یعنی کہ شالا دنیا تیری حسد کرتی رہے، دنیا تیری حسد کرتی رہے۔ کیوں یہ دعا کیوں دیتی ہے؟ یہ وجہ اے جدہ چوکھا عزت کیتا جاتا ہے اللہ انہیں چوکھی عزت عطا فرمائے، جدہ چوکھا عزت کیتا جاتا ہے اللہ انہیں چوکھی عزت۔ پیر صاحب نے دعا دیتی جا مہر علی دنیا تیرا حسد کرتی رہے شالا مقصود تھی میں، کیونکہ پیر صاحب یہ دعا دے وچ تیرے سن کہ مہر علی شاہ جتنی قوم تیرے آنڈ گوانڈ رہن والے تیرا حسد کریں گے اللہ تیری عزت کی گھٹی نو بلندی فرماتا رہے گا۔ عزت مل جائے جنو عزت ملے جنو اللہ عزت عطا کرے وہ دا حسد کیتا جاتا ہے، جنو اللہ عزت عطا کرے وہ دا حسد کیتا جاتا ہے، وہ دے متعلق لوگ طرح طرح دیا گلاں کرتے ہیں، جنو اللہ بہتری عطا کرے وہ دا حسد کیتا جاتا ہے، وہ دے متعلق جناب تانے بھی مارے جاتے ہیں، وہ دے متعلق جھوٹ بھی بننے جاتے ہیں، وہ دے متعلق بہتان بھی بننے جاتے ہیں۔ اسے وقت آپ پہ کھڑی کر دینے لکھا تیری نو لگ دے کہ کچھ ٹک جاتے کچے جیڑے اتے رین محمد سویو کھان دے وٹے سویو کھان دے وٹے جیڑے اتے رہے جیڑے بیر بیری اتے رہتے نوے وٹے کھان دے جنہوں اللہ عزت عطا کرتا ہے وہ دے بھی لوگ گانے کرتے ہیں، وہ دے بھی جناب نشانہ بنیا جاتا ہے۔ لیکن آؤ آج میں دسنا چاہتا ہے کہ میرے نبی کریم علیہ السلام نے غلاموں اپنے دلوں کو مسلمانوں کے متعلق پاک کیتا جائے، اپنے بھائیوں کے متعلق حسد ختم کیتا جائے، قوت تے کینہ ختم کیتا جائے، پیار و محبت پیدا کیتا جائے، یہ کتنا اچھا عمل ہے۔ آؤ میں تمہیں دسا میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کی جماعت مسجد نبوی حضور تشریف فرمانے حضرت رضی اللہ تعالیٰ عنہ روایت فرمان والے نے نبی کریم علیہ السلام نے فرمایا میرے سے ان کے بندہ آئے گا میں محمد گواہی دینا آیا اور جنتی بندہ ہوئے گا۔ کیڑا بندہ آئے گا؟ جنتی بندہ ہوئے گا۔ ایک غریب تے مسکین جا بندہ جدا نا ہے حضرت سعد بن مالک، حضرت سعد بن مالک تشریف لے آئے، صحابہ دیکھتے رہ گئے، واہ بھئی جنت دے لبڑی مرن دے بعد حساب و کتاب دے بعد، لیکن اللہ دے نبی نے ایک جنتی ہون دی مور پہلے لا چکی ہے۔ آج دیکھیا دوسرے دن پھر مسجد نبوی دے اندر جناب والا محفل لگ گئی، حضور تشریف فرمانے، حضرت ابو بکر پاک تشریف فرمانے، عمر پاک تشریف فرمانے، عثمان پاک تشریف فرمانے، مولا علی پاک تشریف فرمانے، بلال پاک تشریف فرمانے، زہیر پاک تشریف فرمانے، حضور دے صحابہ موجود نے، تے نبی کریم نے فرمایا صحابہ ان جیڑا بندہ اندر آوے گا پھر دیکھیا حضرت انس کہتے نے آج بھی انس کہتے نے آج بھی وہی بندہ آیا جیڑا کل آیا جیڑا کل آیا۔ تیسرے دن پھر میں بولے کہ سرکار نے فرمایا جیڑا آوے گا جنتی ہے۔ صحابہ کہتے نے آج
جڑا اندر آون والا جنتی ہے کی ویکھیا اج تیسرا دن پھر سات بن مالک آ گئے صاف
لے آمدی ہے نبی کریم علیہ السلام دے علماء میں پہلے بھی جملہ بولیا بھائی بھائیاں دے نال حسد کرتے نے لیکن اے بھی میں کہنا آیا کہ جتا حسد کیتا جائے ہوگا کچھ بھی نہیں بگڑتا کیونکہ جنوں رب عزت دے وے او دی عزت نو کوئی خراب جنوں رب عزت دے وے او دی عزت خراب نہیں کر سکتا حضرت یوسف علیہ السلام کے 12 بھرا ہے دو جڑے ایک ماں ہوئے حضرت یوسف تے حضرت بنیامین علیہ السلام باقی 10 جڑے دوسری ماں دے ہوئے کہ حضرت یوسف علیہ السلام دی ماں دا بھی انتقال ہو گیا سی انہاں دے باپ حضرت یعقوب علیہ السلام کے اللہ دے نبی سن جویں کہندے نے ولی را ولی شناس ولی نو ولی دی خبر ہوندی ہے اس طرح نبی نو نبی دی خبر ہوندی آئے بچے حضرت یعقوب علیہ السلام انہاں نال بڑا انس کرتے سن پیار کرتے سن وہ دی ایک وجہ یہ سی کہ انہاں نبی سن ماں دا انتقال ہو گیا دوسرے بچیاں دی ماں دا انتقال نہیں ہویا دوسرے 10 بچیاں دے دل دی اندر حسد پیدا ہو گیا کہ ساڈا باپ ساڈے نال بھی پیار کردا ہے لیکن چوکھا پیار حضرت یوسف علیہ السلام نہ کردا ہے اے دے اندر اے بھی تعلیم مل رہی ہے کہ اللہ نے اگر تینوں 4 5 6 جتنی بھی بیٹے بیٹیاں دیتے نے سارے نال برابر دا پیار کریا کر کسے دا پیار چوکھا ہوے تے دوجیاں دے سامنے نہ کر سارے نال برابر دا پیار کر اگر بچیاں نوں چیز دیویں تے سارے نوں برابر دیا نبی کریم علیہ السلام دے علماء انہاں دے دل دے اندر حسد پیدا ہویا انہاں کہا یار انج کریے کہ یوسف علیہ السلام کو ختم کیتا جائے تاکہ ساڈے باپ کی توجہ ساڈی طرف زیادہ ہو جائے کہ انہاں جناب سوچ لئی ترتیب بنا لئی کہ یوسف علیہ السلام نو کنویں دے اندر سٹیا جائے گا جدوں کنویں دے اندر سٹ دیتا المختصر والاختصار جنوں رب عزت دے وے او دی عزت خراب بادشاہ بنا چھڑیا وقت کی کر چھڑیا بادشاہ بنا چھڑیا انہاں حسد کیتا 10 نے حسد کیتا جنہاں حسد کیتا سن ادھر حضرت یوسف علیہ السلام وقت دے بادشاہ بنے نے ادھر کال پہ گیا اے 10 جڑے حسد کرتے سن یوسف دے سوالی بن کے ٹر گئے سوالی بن کے دسو حسد کرنا کیتا کیا ہوتی عزت ہوتی جدا حسد کیتا کیا ہوتی عزت ہوتی وَدُ عِزُ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ حضرات حسد کرن دے نال کسے دی عزت گھٹ نہیں سکتی اللہ جنوں عزت دے وے عزت کو اللہ جنوں ذلت دے وے ذلت وچ ہی ہے اس واسطے رومی کشمیر فرما جائے خدا یاد آ جائے جب انہوں نے دیکھا جائے تھے خدا یاد آ جائے اسی جناب وہ جب اٹھ جاتے ہیں جڑے 10 12 آرمیاں کرتے ہیں پھر جادو کرتے ہیں تے عملیات کرتے ہیں اپنا ہی کار اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اپنے بھرا دے مطابق لیکن میں تمہیں دساں وہ دے وچ بھی بگڑدا اپنے ہی خدا نہیں کچھ بھی بگڑدا اپنے ہی بگڑدا حضرات گرامی قدر آج
बिना करामतों उगदे नाही ते पानी पाप नहीं धोंदे बिना करामतों उगदे नाही ते पानी पाप नहीं धोंदे जदू तेरी लोग खुदा रसूल दे नाल जादू दा असर उन्हां लोगां ते हुंदा वे जेड़े लोग अड्डे हुंदे ने खुदा रसूल अगर हो भी गया ते अल्लाह तेरी मदद दे सवाब पैदा फरमा अल्लाह मदद दे सवाब पैदा फरमा नबी करीम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने बोला ये असर कितनी बुरी बीमारी नबी करीम अलैहि सलातु व सलाम ने इरशाद फरमाया कि असद हासिल बंदा जहन्नम के अंदर बगैर हिसाब दे जाने मैं पहले भी चीज बयान की लेकिन तुसी नहीं सुनी मैं दोबारा बयान कर सरकार इस्लाम फरमाते हैं हासिल बंदा बगैर हिसाब किताब दे 1 साल पहले जन्नत दे तक पेश 1 साल नबी करीम अलैहिस्सलाम ने इरशाद फरमाया ऐ मुसलमानों तुम्हारा असद योद्धों ने सारा करते हैं कौन करते हैं योद्धों ने याद मतलब क्यों करते हैं हुजूर अलैहिस्सलाम ने फरमाया 2 काम कितने काम 2 काम एक काम ये वे कि तुसी आपस च जेड़ा एक दूजे नु सलाम कहंदे अस्सलाम वालेकुम ए जो काम वेखदे ने ते उन्हां नु असद हो जांदा इस वास्ते ये सलाम आम करो नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया अगर असद नु खत्म करना अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू इस वक्त शाबा का तरीका सी अगर इकट्ठे भी चलते होंगे सन दरमियान के अंदर अगर कोई दरख्त आ जाता जिस वक्त फिर मिलते तो फिर सलाम एदा माना कि वे तेरे ते सलाम की हो और हुजूर ने ये हसद नु खत्म करने की ये दुआ अता फरमाई तरीका अता फरमाया अगर हसद नु खत्म करना चाहते हो अस्सलामु अलैकुम सलाम आपको सलाम है दादा नाम है चाचा ए बाद में पहले की अस्सलामु अलैकुम सादा माशरा ना आदत पै जाती ये छड़ी ਤੁਹਾਨੂੰ नहीं सानू भी ਜਿਹੜੇ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣ ਵਾਲੇ ਆ ਸਾਨੂੰ ਮਾਸ਼ਰੇ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਆਦਤ ਪੈ ਜਾਂਦੀ ਜਨਾਬ ਇਹ ਅੱਲਾ ਤੇਰਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਨਾਮ ਚਾਚਾ ਤੇਰਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਇਹ ਸੁਨਾ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਇਹ ਚੰਗੀ ਗੱਲ ਹੈ ਹਾਲ ਵਾਲ ਪੁੱਛਣਾ ਚਾਹੀਦਾ ਹਾਲ ਵਾਲ ਪੁੱਛਣਾ ਚਾਹੀਦਾ ਇੱਕ ਬੰਦਾ बीमार है मोमिन मुसलमान ते नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह करीम दिन महशर एक बंदे ने पूछेगा मैं बीमार होया सा मेरा पता नहीं सी लिया मैं बीमार होया सा मेरा पता नहीं सी लिया वो अर्ज करेगा रब्बा तू भी बीमार होना है रब फरमाएगा मतलब ये वे कि मेरा बंदा बीमार होया सा मेरा पता मेरे बंदे का पता नहीं है गोया कि बंदे का पता करना उसकी बीमार पुरसी करना उसका हाल वाल लेना ये चीज जिवें तू रब का पता लिया ये हाल वाल लेना भी सुन्नत है लेकिन जिस वक्त मुलाकात होवे पहली मुलाकात होवे जिस वक्त तुम्हारा मिलाप होवे इस्लाम मांगो अफ्शु सलाम और दूसरा काम असद करते हैं वो ये वे कि जब जुम्मे का इज्तिमा मुसलमान ਤੁਹਾਨੂੰ ਜਮਾ ਹੁੰਦਾ ਵੇਖਦੇ ਨੇ कि मुसलमान इस वास्ते क्या वेखना क्या
وہ یہودیاں نو ساڑیا